الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فيا أيها الناس إن خير الكلام كلام الله وأصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفسه ونفخه. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکات ہے. انگنت لا تعداد درود و سلام امام کل کائنات فخر موجودات دانائے کل ہادی سبل ختم الرسل احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. دوستو اور بزرگوں، قابل صد احترام میری دینی اسلامی ماؤں اور بہنوں، جڑا مہینہ ساڈے ماں بہن گزر رہا ہے اے رجب المرجب دا مہینہ ہے اور اے دی 22 تاریخ نو اسلام دے جرنیل کاتب وحی پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ام حبیبہ دے سکے بھائی اور سپہ سالار اسلام دی خاطر تن من دن قربان کرن والے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات ہوئی. اس مناسبت دے نال انشاءاللہ اج دے خطبہ جمعۃ المبارک اندر میں انہوں دے چند فضائل مناقب جڑے نے تاڑے سامنے بیان کراں گا. اللہ کے دعا ہے کہ اللہ انہاں برگزیدہ ہستیاں دی سیرت نو اپنا کے سانو بھی اللہ رب العالمین دنیا دے اندر اسرے دن بسر کرن دی توفیق عطا فرمائے جویں اے کر کے گئے نے. دوستو، مسند احمد دے اندر حدیث ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے اپنے سارے بندیاں دے دلاں نو ویکھیا تے سارے بندیاں دے دلاں نالوں سب تو افضل اعلی عرفہ بلند و بالا دل جڑا ویکھیا او جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ویکھیا اور پھر اللہ نے انہاں نو اپنے واسطے منتخب کر لیا اور انہاں نو رسول بنا کے کائنات والے وال مبعوث فرمایا. اور اس تو بعد اللہ رب العالمین نے پھر بندیاں دے دلاں نو ویکھیا تے ساریاں تو اعلیٰ دل جڑے نے وہ پیارے پیغمبر دے رفقاء دے دل پائے، صحابہ اکرام رضوان اللہ مجمعین دے. اللہ رب العالمین نے پھر انہاں نو اپنے نبی دے وزیر بنا دیتا جڑے اللہ دے دین دی خاطر کفار دے نال مقابلہ کر دے آئے اور پھر پیارے پیغمبر دا صحیح معنی دے اندر ساتھ نبھاندے آئے. تو اللہ رب العالمین نے
انہاں دے دلاں دے اندر پھر ایمان جڑا ہے انہوں داخل کر دیتا ہے. اور جننے بھی پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے وہ سارے دے سارے برگزیدہ، سارے دے سارے عادل انصاف کرنے والے، اور سارے دے سارے اخلاص دے نال اسلام دی مدد کرنے والے نے. اور انہاں پاک باز ہستیاں چوں ایک ہستی دا نام امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. اس صلح حدیبیہ دے موقع تے اسلام قبول کر چکے سن، اور صلح حدیبیہ دے موقع تے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس ویلے بال اتروائے تے اتارن والے اے سن. تے امام کائنات نے ویکھیا امیر معاویہ دی قمیض پھٹی ہے تے غربت چہرے تے ٹپکری ہے، حالانکہ باپ بڑا مالدار سی. امام کائنات نے اپنی نویں قمیض انہاں دے گلے وچ ڈالی، لیکن علل اعلان اسلام دا اظہار انہاں فتح مکہ دے موقع تے کیتا ہے. اور اس تو بعد پھر پیارے پیغمبر جناب محمد الرسول دی انہاں بڑی ہی خدمت کیتی ہے. اسلام دی آب یاری دی خاطر بڑے بڑے کارنامے انہاں سر انجام دیتے. اور ایک بات ذہن نشین کر لو، بدر، احد اور کچھ اور جنگاں انہاں دے باپ دی وجہ نال مسلمانہ دے نال لڑیاں گئیاں، لیکن ایک جنگ دے اندر بھی ایک کفار دے نال مسلمانہ دے خلاف لڑن واسطے نہیں آئے. نہ بدر اندر نہ احد اندر. حالانکہ احد اندر سپاہ سالار جیڑا ہے انہاں دا والد سی ابو سفیان، لیکن انہاں اس وقت بھی ساتھ نہیں دیتا. تو اللہ رب العالمین نے اس برگزیدہ بندے نو مسلمانہ دے مقابلے کو بچا کے رکھیا، اور مسلمانہ دی حمایت دے اندر انہاں پھر بڑا کچھ کیتا ہے اللہ دے فضل و کرم دے نال. پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں واسطے دعا کیتی. دعا دے الفاظ کی نے؟ اللہم علمہ الکتاب والحساب وقہ العذاب. اے اللہ امیر معاویہ نو کتاب دا علم دے دے. کتاب تو مراد قرآن مجید. اللہ اینو حساب و کتاب دا بھی فن عطا کر دے. اور واقع العذاب، اللہ اینو اپنے عذاباں کو بچا لا. پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے نبیاں دے سردار نے. آپ دیاں باتاں ساری مخلوق دیاں باتاں دی سردار نے، تے آپ دیاں دعاواں ساری مخلوق دیاں دعاواں دیاں سردار نے. تے دعا کون کر رہا ہے؟ امام کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. تے کدے حق دے اندر امیر معاویہ دے حق دے اندر. اور دوسری روایت جڑی صحیح ترمذی دیے، اللہ دے پیارے پیغمبر جس ویلے مسلمان ہو گئے تے امام کائنات نے دعا کی تھی، اللہم اجعلہ ہادیا مہدیا واہد بہ. اللہ امیر معاویہ نو ہدایت دین والا کر دے، ہدایت والا بنا دے، تے اے دی وجہ نال اللہ لوکاں نو بھی ہدایت دینی شروع کر دے.
بہترین مبلغ اسلام دے امیر معاویہ ہوئے نے، اور شام دے علاقے دے اندر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نوں گورنر مقرر کیتا، اور 19 سال شام دے علاقے دے اندر گورنری کیتی، اور بڑی سنجیدگی دے نال، بڑی سمجھداری دے نال، اور شام دا علاقہ تقریباً سارا دا سارا انہاں دی تبلیغ دے نال مسلمان ہو چکا سی۔ ایسا زبردست آدمی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہوندے سن، اوے لوگو تسی ویندے ہو کسرا وال، تسی کہندے ویندے ہو کیسر وال، روم تے ایران دے جڑے بادشاہ نے، اور ویندے انہاں دی سمجھداری وال، حالانکہ فیکم المعاویہ، تاڑے اندر معاویہ نے جڑے بڑے ہی سمجھدار نے، جڑے اج نہیں ساڈے عام قسم دے لوگ۔ حالی تک انگریز بڑا بہادر سی، انگریز نے بڑا کام کیتا بر صغیر دے اندر، بڑی لوکاں دی انہیں ہمدردی کیتی ہے، ایک عیسائی نے تعریفاں کر لگے نہیں کھلوندے۔ میں کہنا انگریز بہادر تینوں یاد آ جاندہ ہے، کدی عمر بہادر بھی یاد کریا کر۔ کیسا عمر بہادر رضی اللہ تعالیٰ عنہ، ایک دفعہ مدینے دے اندر بدل اٹھیا تے بغیر وسن تو ہی چلا گیا، تے حضرت عمر بدل نوں ویکھ کے کہن لگے، او بدلا جا جتھے دل کر دے جا کے وس، تیرے پانی نال اگن والا اناج تے گلا او مدینے دے اندر ضرور آئے گا، اگر تے تو مسلمانہ دی سرزمین اندر جا کے وسیں گا تے بطور زکاة عشر او مدینے دے اندر لے کے آن گے، تے جے دشمن دی سرزمین اندر جا کے ورسیں گا تے پھر بھی تیرے پانی دے نال اگن والا گلا تے اناج مدینے دے اندر بطور ٹیکس ضرور آئے گا۔ اینوں وڈا بہادر اور کون ہوندا ہے؟ امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے رفقا ہون، انہاں دے اندر سمجھداری نہ ہوئے، اے ہو ہی نہیں سکدا۔ اس واسطے جرنیل اسلام عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سمجھداری دی آپ بڑی تعریف کردے سن۔ ایک سمجھدار انسان کسے دوسرے دی سمجھداری دی تعریف کرے، میں کہنا اس تعریف نالوں وڈی تعریف اور ہو ہی نہیں سکتی۔ جرنیل اسلام عمر بن خطاب بھی بڑے سمجھدار، تے جدی سمجھداری بیان کر رہے نے وہ بھی بڑا سمجھدار۔ ایک دفعہ نا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے انہوں نے شکایت لگی کہ جڑا معاویہ نا، معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، وہ برزون گھوڑے دے اتے سواری کردا ہے، جی میں آج کل سمجھو کہ بڑی اعلیٰ قسم کی گڈی وہ تے بہ کے سارا کردا ہے، اور بریک کڑھائی والے کپڑے پاندا ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ غصہ آیا، یار گورنری مل گئی ہے تے ہن ایہو جہا کام کرن لگ پیا۔ تے مدینے دے اندر امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بلایا، آندے نے معاویہ تیریاں ایہو جیاں شکایتاں میرے تک پہنچیاں نے، سواری آلہ استعمال کردا ہے، کپڑے بریک پاندا ہے، اتے کڑھائیاں کرواندا ہے۔ تے امیر معاویہ کہن لگے، امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ میری بات سن لو، عیسائیاں دے بادشاہ ساڈے نال ملاقات واسطے آندے نے، فارسیاں دے حکمران ساڈے کول بات چیت کرن واسطے آندے نے، اگر اسی سادہ لباس پا کے انہاں دے سامنے بیٹھیے، انہاں دیاں نظراں وچ اسی پھبدے نہیں، تے جے ادنا سواری دے تے سواری کریے تے پھر بھی وہ گلاں کردے نے کہ ویکھو ایڈا وڈا حکمران تے سواری کیہو جی رکھی سو۔ اس واسطے
انہاں دے مقابلے دے اندر میں ایہو جے لباس پانا ہے، انہاں دے مقابلے دے اندر ایہو جی سواریاں استعمال کرنا ہے۔ تے حضرت عمر بن خطاب کہن لگے معاویہ تینوں رب نے بڑیاں بصیرتاں دتیاں نے، تینوں بڑیاں سمجھاں دتیاں نے، میری سزا کولوں بھی بچ گیا تے آئندہ واسطے ایہو جیاں سواریاں ایہو جے کپڑے پہنن واسطے اجازت بھی لے لیا۔ ایہو جے سمجھدار آدمی سن۔ حالانکہ عام طور تے انہاں وچ تکبر، غرور اور گمانڈ نہیں سی۔ ایک دفعہ ابن صفوان اور اسی طریقے نال عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ یہ دوویں آ رہے نے ساتھی، تے انہاں نے ویکھیا محرم دے وچ بیٹھ کے تے امیر معاویہ نکلے، اے دوویں ساتھی حرم دے اندر کھڑے ہو گئے تے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے لگدا ہے میری وجہ نال کھلوتے نے۔ تے انہاں نے دوواں نوں سد کے کیا خبردار میرے واسطے آئندہ ایسا نہیں کھڑا ہونا، کیونکہ میں اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سنیا ہے کہ جڑے بندے نو اے بات خوش کر دیے ایتمثل لہ رجال فلیتبوا مقعدہ من النار، کہ جڑا اے پسند کردا ہے کہ میں آواں لوگ اسٹینڈ اپ ہو جان میرے واسطے بت بن کے کھلو دان، ایسا بندہ اپنا ٹکانہ جہنم دے اندر بنا لوے۔ تے میں نہیں چاہتا حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خلاف اپنی اس طرح دی عزت کرواواں جیڑی میری شان دے لائق ہی نہیں، لہذا انسانیت دے لحاظ نال تسی میرے برابر ہو، اس واسطے آئندہ میرے واسطے کھڑا ہونا اے میں پسند نہیں کردا تے نہ تسی کھڑا ہونا ہی گوارا کرنا۔ اے عاجزی انکساری ہے، اور انہاں دے اندر ایک متانت سنجیدگی اللہ رب العالمین نے پیدا کی ہے کہ کتے بادشاہ تے گمنڈ اندر ایسا کام نہ کر دیں کہ جڑا تینوں جہنم دا ایندھن بنا دے۔ تو اللہ رب العالمین نے انہاں دی بابت اعلان کیتے ما والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ فرمایا سبقت لے جان والے پہلیاں صفاں دے اندر آن والے ایتھوں مراد کون نے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے او صحابی نے جڑے فتح مکہ تو پہلا ہی مسلمان ہو گئے، نبی دا کلمہ پڑھ کے نبی دے جانشین بن گئے، نبی دا کلمہ پڑھ کے نبی دے رفقا بن گئے، نبی دا کلمہ پڑھ کے نبی دا ساتھ دین والے بن گئے۔ تے جڑے فتح مکہ تو بعد مسلمان ہوئے نے انہاں دا بھی رب نے اس آیت دے اندر تذکرہ کیتا ما والذین اتبعوہم بإحسان، اے سبقت لے جان والے پہلیاں صفاں وچ آن والیاں دے پیچھے لگن والے نیکی دے نال بے احسان اللہ رب العالمین پہلیاں دے نال سبقت لے جان والیاں دے نال پیچھے آن والے پیروکار نیکی دے نال پیروی کرن والیاں دے اتے اللہ رب العالمین فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، رب انہاں تے راضی ہو گیا اور رب تے راضی ہو گیا۔ اللہ رب العالمین نے انہاں واسطے ایسیاں جنتاں تیار کیتیاں نے جڑیاں ساریاں جنتاں دے تھلے نہراں رواں دواں نے۔ اللہ رب العالمین فرماندے نے خالدین فیہا ابدا، حالانکہ جنیاں بھی
عالمی جنتاں دا تذکرہ اللہ رب العالمین نے کیتا جنتیاں واسطے ساریاں جنتاں تو بعد اے ہوئی گل آندی ہے تجری من تحت الانہار انہاں بعض جنتاں دے تھلے نہراں چل دیاں نے لیکن صحابہ واسطے جیڑیاں اللہ نے جنتاں تیار کیتیاں نے انہاں ساریاں جنتاں دے تھلے نہراں چل دیاں نے تیریاں کئی جنتاں ایسیاں ہون گیاں جنہاں دے تھلے نہراں رواں دوا ہون گیاں کئی جنتاں تینوں ایسیاں بھی دتیاں جان گیاں جنہاں دے تھلے نہراں نہیں چل دیاں ہون گیاں لیکن صحابہ دیاں جنیاں بھی جنتاں نے ساریاں دے تھلے نہراں چل دیاں ہون گیاں خالدین فیہا ابدا رب العالمین نے فرمایا وہ ہمیشہ ہمیشہ خالدین دا معنی بھی ہمیشہ آبادن دا معنی بھی ہمیشہ میں ہمیشہ ہمیشہ جنتا میں رہن گے کبھی انہاں نو کڈیا نہیں جائے گا ذالک الفوز العظیم اور جنہ تے رب راضی ہو گیا اس تو وڈی کامیابی ہو رہا ہے کوئی نہیں اج بعض لوگ صحابہ دے بعض اعمال نو ویکھ کے انہاں تے تن و تشریح کردے نے نکتہ چینی کردے نے خلاف بول دے نے حالانکہ دوستو سنو بات نکتے والی ذہن نشین کر لو کوئی صحابی عمل دے بل بوتے تے صحابی نہیں بنیا تینوں کنے اختیار دیتا ہے کہ صحابی دا عمل وے کے انہوں صحابیت تو باہر کر دے صحابی کون ہے من رانی جن نے مینوں ویکھیا نبی دے چہرے تے حالت ایمان اندر جدی نظر پہ گئی صحابی ہے اور صحابی دا مرتبہ مقام کی ہے دو حدیثاں پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تاڑے سامنے رکھن لگا ماں پہلی حدیث امام کائنات نے فرمایا اگر تاڑے ایک نو حضرت نوح علیہ السلام دی عمر دے دیتی جائے حضرت نوح علیہ السلام دی عمر پتہ کنی سی 990 سال کنی حضرت آدم دی 1000 سال تے حضرت نوح دی 990 سال 40 سال دی عمر اندر نبوت ملی تے 950 سال تبلیغ کی تھی تے 950 سال تبلیغ دے دوران صرف 80-82 بندے مسلمان ایک وقت آیا پیغمبر دے صبر دا پیمانہ لبریز ہو گیا تے کہنے لگے اللہ دعوت قومی لیلم و نہارا میں اپنی قوم نو دن بھی دعوت دیتی رات بھی دعوت دیتی لیکن میری دعوت سن کے میرے قریب آن دی بجائے میرے تو دور ہی بھج گئے نے تے اینا تے ہونا ایسا عذاب مسلط کر رہے اینا دا ایک گھر بھی باقی نہ بچے نوح علیہ السلام دی کسے نے عمر دے دیتی جائے وہ دن روزے نال رات قیام دے اندر اور اللہ دی بندگی دے اندر جہاد فی سبیل اللہ دے اندر اور عبادات ریاضات دے اندر گزار دے صحابی دی صحابیت نہیں پہنچ سکتا اے مقام ہے صحابی دا تو ایویں اٹھ کے بکواس کرنے لگ پینا ایک سادے مولوی صاحب بڑے جوشیلے آندا جی کئی معاویہ کا معنی بڑا غلط کرتے ہیں یہ اصل معنی کی ہے آندا معاویہ کا اصل معنی جنوں ویکھ کے کتے بھونکن انہوں معاویہ کہندے نے اور معاویہ کا معنی اگر غلط ہوندا صحیح بخاری کے اندر روایت ہے امام کائنات جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم کسی صحابی دا نام ویندے اگر او دا معنی غلط ہوندا تے اللہ دے نبی اس نام نو تبدیل کر دیندے تے اللہ دے نبی نے معاویہ نام تبدیل کیتا کیوں نہیں کیتا؟ یہ معنی جڑا وہ غلط نہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ آیا, آپ نے مایا تیرا نام کی ہے؟ آندا میرا نام حزن. حزن دا معنی کی ہوندا ہے؟ غم, پریشانی, ٹینشن, ڈپریشن. یہ حزن دا معنی ہے سختی. آپ نے فرمایا میرے صحابی تو حزن نہیں, تو تے سہل ہے. سہل دا معنی کی ہے؟ آسانی. تے وہ اگو حزن پتہ کی جان لگا, اندر ما کنت لأغیر اسم ابی, میرے لائق نہیں کہ میں اپنے باپ دا رکھا ہوا نام تبدیل کر دواں. تے انہاں دا پوتا کہندا ہے. پھر اس تو بعد ہمیشہ ساڈے گھر دے اندر پریشانیاں رہیاں, سختیاں رہیاں. اگر نبی دے کہن تے میرا دادا اپنا نام سار رکھ لیندا تے گھر وچ آسانیاں پیدا ہو جاندیاں, لیکن نہیں کیتا تے سختیاں گھر وچ رہیاں. نام غلط سی, نبی نے تبدیل کرن دا کیا کہ نہیں بولو. اللہ رب العالمین نے معاویہ دے اندر کوئی غلط معنی رکھیا ہی نہیں. اس واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے یہ نام تبدیل ہی نہیں کیتا. اور صرف ایک معاویہ نہیں, نبی دی زندگی دے اندر 19 صحابہ دے نام معاویہ سن. کنے صحابیاں دے نام؟ 19 صحابہ دے نام معاویہ نام سی. یہ ایڈا ہی غلط نام سی تے دوسرے کیوں رکھ دے رہے نے؟ تو خیر اللہ رب العالمین دا اے بندہ اے نام دی وجہ نال اینو غلط کہہ دینا, کسے کارنامے دی وجہ نال غلط کہہ دینا, اے ساڈے لائق. اور دوسری صحابی دی شان کی ہے, امام کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من رآنی, جن نے مینوں ویکھیا رب نے اس اکھ دے اتے جہنم دی اگ نو حرام کر دیتا. اینا شان ہے صحابی دا. دوستو دنیا دے سارے علماء کٹھے ہو جان, ایک محدث نہیں بن سکتا, شیخ الحدیث نہیں بن سکتا. دنیا دے سارے شیخ الحدیث اکٹھے ہو جان, ایک مفسر قرآن نہیں بن سکتا, کیونکہ مفسر محدث بھی ہوندا ہے, پھر قرآن دے مطلب مفہوم نوں بھی ہو جاندا ہے. سارے مفسر اکٹھے ہو جان, ایک امام خدا نہیں بن سکتا. اور سارے امام اکٹھے ہو جان, ایک تبع تابعی نہیں بن سکتا. سارے تبع تابعی اکٹھے ہو جان, ایک تابعی نہیں بن سکتا. سارے تابعی اکٹھے ہو جان, ایک صحابی نہیں بن سکتا. یہ مقام ہے صحابی دا. اور صحابی کون ہے؟ جنہیں اللہ دے پیارے پیغمبر نو حالت ایمان اندر اپنی اکھ نال ویکھ لیا تے اللہ دے پیارے پیغمبر نے مزید دی شان بیان کر دیا فرمایا کہ اللہ نے اس اکھ تے اگ نو حرام کر دیتا. جن نے مینوں ویکھیا او دے تے بھی اگ نو حرام کر دیتا, جن نے اونوں ویکھیا جن نے مینوں ویکھیا. اور من رانی, اور تابعین تے بھی جہنم حرام ہے. کیوں؟ انہوں نے میرے صحابیاں نو ویکھیا ہویا ہے. اللہ
اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہ دیاں آپ عظمتاں بیان کرن، اگر آج کل دا مولوی اٹھ کے انہاں دے خلاف بولے او دی کوئی حیثیت نہیں۔ امیر معاویہ دے کارنامے ویکھ، رومی بدماشاں نے سمندر دے رستے آ کے مسلماناں دے تے حملے کرنے شروع کر دیتے، رات شب خون مارنے شروع کر دیتے، قتل و غارت کر کے سمندری بیڑیاں تے بہ کے فرار ہو جاندے سن، مسلماناں دے ہتھے نہیں سن چڑھدے۔ حضرت امیر معاویہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے، کہنے لگے رومی بدماشیاں کر دینے اس طرح سمندر دے رستے آ کے تے ساڈے تے حملہ کر کے چلے جاندے نے، بچیاں نو قتل کر کے چلے جاندے نے، ضعیف لوگاں نو قتل کر کے چلے جاندے نے، کمزور عورتاں نو قتل کر کے چلے جاندے نے۔ اگر اجازت ہووے تے اسی بھی بحری بیڑے بنائیے تاکہ اسی بھی سمندری رستہ عبور کر کے انہاں تے جا کے حملے کریے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ کے گل تے تیری ٹھیک ہے، اے پھر کم تو ہی کرا۔ جس ویلے گئے خزانچی کو تے خزانچی کہندا خزانہ خالی ہے۔ خزانہ کی ہے بولو؟ خالی ہے، پیسے نہیں کہ اسی بیڑیاں تیار کر سکیے۔ میں قربان جاواں سیدنا عثمان غنی دی سیرت تو، انہاں دے کردار اور انہاں دے اخلاق، انہاں دی عادات تو اپنی پاکٹ وچوں پیسے کڈے، آندے نے جنہ خرچہ ہوندا ہے وہ سارا خرچہ عثمان برداشت کرے گا۔ حضرت امیر معاویہ نے ایک سال دے اندر 1200 بحری بیڑا تیار کروایا، 1200 بحری بیڑا، اور اس بحری بیڑے دی نشاندہی پیش ہوئی پیارے پیغمبر نو رب نے پہلے کرا دیتی۔ آپ اپنی رضائی خالہ انہاں دے گھر ستے سن، دوپہر دا وقت ام حرام رضی اللہ تعالی عنہا حضرت عبادہ بن صامت دی بیوی کہ یہ نبی کریم صلی ستے نے تے میں آپ دے سر وچ نہ اس طرح کر کے ہاتھ پھیر رہی سا تے اچانک آپ اٹھے مسکراندے ہوئے، میں کہ اضحک اللہ سنکا ما یضحکا یا رسول اللہ، اللہ تعالی ہاتھ دند نو ہمیشہ ہی ہنساندا رکھے، تسی کیڑی گل تو ہس رہے ہو؟ آپ نے مانی ام حرام، میں وینا میری امت دے کچھ لوگ اے سمندر دے اتے، سمندر دی جھگ اتے کشتیاں وچ بیٹھ کے اس طرح جا رہے نے جویں بادشاہ تختاں دے اتے بیٹھے ہوندے نے، اور سب تو پہلا قافلہ جڑا قسطنطنیہ تے جا کے حملہ کرے گا فقد اوجبو، انہوں نے اپنے واسطے جنت نو واجب کر لیا۔ صحیح بخاری کتاب المغازی، پہلی نیوی فور کنے تیار کی تھی؟ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے، انہوں نے اپنے واسطے جنت نو واجب کر لیا۔ امیر معاویہ دی قیادت اندر قسطنطنیہ تے حملہ کیتا گیا۔ ام حرام نے کہا اللہ کے نبی دعا کر دو اللہ منو بھی انہوں میں شامل کر لوے، انت منہم، ام حرام تم ہی انہوں میں ہیں۔ گئی، حملہ ہویا، واپس آئے، کشتی چو باہر نکل کے اپنی سواری تے بیٹھی، سواری بدکی، یہ تھلے لگ پی، گردن دا منکا ٹوٹیا، فوت ہو گئی۔ واحد خاتون ایسی ہے کہ جدی سمندر دے کنارے قبر بنی ہے، اوتھے ہی عبادہ بن صامت نے انہوں دفن کیتا، نماز جنازہ پڑھی، واپس آ گئے، اور او ام حرام اوتھے ہی دفن ہے قسطنطنیہ دے کنارے تے علاقے چ۔ تو اللہ رب العالمین نے اس مرد مجاہد کو توفیق عطا فرمائی کہ اے اس کافرے دے پہلے امیر بنے۔ اللہ دے نبی پھر سو گئے، پھر بیدار ہوئے، پھر ہنس رہے نے،
حرام نے پوچھا اللہ دے نبی جی ہن کیوں مسکرا رہے ہو؟ آپ نے فرمایا ایک ہور قافلہ او سمندر وال گیا ہے، او کشتیاں تے سوار ہو کے قسطنطنیہ نو فتح کرن واسطے جا رہے نے، اس طرح لگ رہا ہے جویں بادشاہ تختاں تے بیٹھے ہوئے نے۔ مغفور لہم، رب کے میری دعاواں نے رب انہاں نوں بھی بخش دے۔ پہلے آواز سے فرمایا انہیں جنت واجب کر لئی، دوسری آواز سے فرمایا انہوں نے رب بخش دے۔ اس قافلے دے سپاہ سالار امیر معاویہ دے بیٹے یزید سن، تو پہلا جنہوں نے جنت اپنے دے واجب کی تھی انہوں نے سپاہ سالار کون؟ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اس حدیث کے مطابق امیر معاویہ نال جان والے جننے بھی لوگ نے سارے جنتی نے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ رب العالمین فرماندے نے رب انہاں تے راضی اور رب تے راضی، اور صحابی واسطے رضوان دا سرٹیفکیٹ رب نے آپ اتاریا ہے، اور سب تو بڑا سرٹیفکیٹ کسے صحابی واسطے رب دی رضوان ہے، جنہیں تے رب راضی ہو گیا ہے، اور سمجھو دے تے سارا زمانہ ہی راضی ہو گیا ہے، او دے تے نبی بھی راضی، صحابہ بھی راضی، اور سارے ایمان والے بھی راضی۔ آخری حیات کے اندر کسی نے حضرت علی رضی اللہ تعالیٰ نے پوچھا کہ تسی معاویہ نو مظہور کیوں نہیں کر دے، شام دے علاقے میں کر دے کیوں نہیں؟ انہاں کیا جے میں امیر معاویہ کو شام خالی کروا لیا، او دی گورنی ختم کر دیتی، مسلمانہ دے سر انہاں دے تنہ تو جدا ہو کے ایسا گرن گے جے میں تمہ جڑا انہوں کٹ کے تھوڑے سوڑ دیا جاندہ ہے۔ معاویہ دا اتھے ایک مقام ہے، رہن دے انہوں اتھے ہی، اور 41 ہجری دے اندر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے متفق علیہ سارے اپنے بھائیاں سمیت، اپنے گورنر سمیت، اپنے سپاہ سالار سمیت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کی تھی۔ 19 سال خلافت انہاں گزارے اور 20 سال پھر امیر المومنین بن کے رہے۔ اور امام کائنات دی حدیث آبنا ان اول هذا الامر نبوت و رحمت، اے دین اسلام دی ابتدا نبوت دے نال تے نبوت دے نال رحمت دے نال ہوئے گی، اور نبی دے دور اندر نبی دی نبوت چل دی رہی، نہ رب دی رحمت ورس دی رہی، اور دوسرا دور اس معاملے دا دین دے معاملے دا خلافت و رحمت، خلافت ہوئے گی اور رحمت ہوئے گی۔ خلافت نبی نے فرمایا میرے اس بعد 30 سال تک رہے گی۔ کتنے سال؟ 2 سال ابو بکر صدیق دی خلافت، 10 سال حضرت عمر بن خطاب دی خلافت، 12 سال اور 12 سال سیدنا عثمان غنی دی خلافت، 24 سال اور 6 سال حضرت علی دی خلافت، 30 سال۔ اور پھر آپ نے میں تیسرا دور ملک و رحمت، بادشاہت ہوئے گی اور اس بادشاہت دے اندر بھی رحمت ہوئے گی۔ اس دور دے اندر خلیفہ سادس چھٹا خلیفہ
سچا مسلمانوں دا امیر المومنین امیر معاویہ آیا ہے، یہ بادشاہت بھی ہے، رب دیاں رحمتاں بھی اتر رہی نے۔ جس دور نو نبی رحمت کرے اسی اس دور نو برا کہہ سکتے؟ اللہ رب العالمین آپ انہاں دیاں گارنٹیاں دیندا ہے۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، اللہ دے بندے ہونے جس ویلے زمین تے چل دے نے بڑی آسگی دے نال چل دے نے، وہ زمین نو تکلیف نہیں دیندے، لوگ تے دور دی بات ہے۔ اس واسطے سانوں کوئی اختیار نہیں کسی صحابی تے قدم پھلائیے۔ اور بائی رجب نو کہندے نے امام جعفر دے اسی کونڈے بھرنے ہیں، اور اسی امام جعفر نو بھی ماننے ہیں۔ امام جعفر حضرت علی دی لڑی وچوں نے، اسی انہاں دے بھی کونڈے نکالن دے حق وچ۔ کونڈا پتہ کینوں کہندے نے؟ اے فلانے دا کونڈا کر دیتا فلانے نے، شرم کر، ٹوٹیاں وچ کھیراں بھر کے تو کونڈے نکالدا پھرنا۔ اصل وچ امیر معاویہ دا دشمن انہاں دی وفات دی خوشی کردا ہے کہ تہاڈا دشمن دنیا تو گیا ہے، اس دن خوشیاں مناؤ، منہ میٹھا کرو۔ یہ حضرت تانوں خوشی آئی ہے، منہ میٹھا کراؤ۔ اے خوش ہوئے امیر معاویہ دی وفات تے تے خوشی دے اندر کونڈے بھرے اور لوکاں دے گھراں میں تقسیم کیتے۔ ایہو جے کونڈے تہاڈے گھر وچ آن، قطن قبول نہ کرو۔ بعض آندے نے جی قبول کر لو، جانور نو پا دو، تے گاں مجھ اگے پائیں گا تے کل نوں دا دودھ چو کے نہیں پینا۔ وہ گویا کہ حرام جڑا ہے وہ دودھ دے ذریعے تیرے گھر پہنچ گیا۔ اب مرغیاں نہیں نہ پاؤ، انہاں دے تسی انڈے کھاندے ہو، تو اللہ کے دعا کرو اللہ دشمنان صحابہ انہاں نو یا ہدایت نصیب فرمائے، اگر ہدایت نہیں تو اللہ انہوں نے نیست و نبود فرمائے۔ اور صحابہ دی عظمت نو جان کے پہچان کے اللہ رب العالمین انہاں دی سیرت طیبہ کے مطابق اللہ سانو زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت